شابان دے سونے چندی میں کی شان سناواں لو سر جو جڑے جشن منا لے بیٹھے شابان دے سونے چندی میں کی شان سناواں لو
سات گزری اچھا اگے وقفہ کوئی نہیں ائے جی ہو یکم تو سات تک وقفہ کوئی نہیں ہن تو اگے 3 دن دا وقفہ کیونکہ جیڑے وڈے انتظامات میں دن دن تنے لگ جاندے ہیں اے جڑا شعر ہے نا جی اے شعر ہر جوان دے واسطے دریا نجات اے شعر دے نہیں بہائے تے پھر ہا چا کے 14 سلام کرے منت علی دا تے میں کہہ نہیں لے سر تے بھائی اٹھ گزری نوی گزری تے دا وی او جشن جی نہیں آیا جڑا ہوئے چکوال ضلع دے وچ بیٹھا ہویا تے پھر اے 70 دے سر مچائے اگلا چن پڑھا یارا شبان دے ڈینگو ہتھا تے اکبر چا تے یارا شبان دے ڈینگو ہتھا تے اکبر چا تے یارا شبان دے ڈینگو ہتھا تے اکبر چا تے تکبر کی وچ پھلے سا تکبر کی وچ پھلے سا سب ماتمی جشن مناو بدرا شبان دے ڈینگو سب ماتمی